دی پھوپھی جان حضرت صفیہ آپ فرماندیاں نے میں جدو سنیا نا میرے مرحوم بھائی دے گھر بیٹا پیدا ہویا ہے تے فرماندیاں نے میں دوڑی آئی میں ارادہ کیتا میں غسل دیواں گی بچہ پیدا ہوئے انہوں غسل دیتا جاندہ ہے کوئی علیش نپاکی ہوئے دور ہو جاندی ہے آپ فرماندیاں نے میں ارادہ کیتا غسل میں دیواں گی سرما میں پاواں گی کنگھی میں پھیراں گی خوشبو میں لاواں گی فرماندیاں نے جدو میں قریب آئی نا اے جملہ عالمی مبلغ اسلام حضور قبلہ پیر صوفی گلزار احمد سیفی صاحب آپ کی نظر میں اے جملہ کرنا چاہنا اور سیدہ فرماندیاں نے جدو میرا لال آیا تے رونقہ تے بہاراں تے حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دی پھوپھی جان فرماندیاں نے جدو میں قریب آئی نا آواز آئی نی صفیہ نی صفیہ نیے پاک ہون نہیں آیا اے تے جگ نو پاک کرن آیا ہے جنہ میں ہولی بولیا انہاں تو اونچی بولنا آواز آئی نہیں صفیہ اے پاک ہون نہیں آیا اے تے جگ نو پاک کرنا ہے اے دے والدین پاک اے دے والدین پاک اے دے آن والی نسل پاک اے دا چار چفیرہ پاک اے دا چار چفیرہ پاک اے گل نہیں وَيُزَكِّيهِمْ جڑا اے دے نال لگ جائے گا انہوں بھی پاک کر دیاں گا ابھی بات دادا جان فرماندے نے میں ایک گل سنی کہ اس وقت میں نا کیونکہ ولادت دا ویلا سی تے میں بیت اللہ دا طواف کر رہا سا تے طواف کردیاں فرماندے نے میری آنکھاں چ اتھرو آ گئے میں آکھیا مولا میرا بیٹا عبداللہ دنیا تو چلا گیا تے میری بہو میری بیٹی آمینہ امید نہ لے تے او وقت تے اللہ مینوں عبداللہ دی نشانی دے دے فرمانے میں رویا تے میں ویکھیا بیت اللہ کعبہ حرکت کی تھی جنبش کی تھی کہ آمینہ دے گھر وال کعبہ جھکدا پہ ہے میں گیا کعبے نہیں ہو گیا آواز عبد المطلب جی ان او آ گیا جڑا کعبے دا بھی کعبہ ہے اور تو جو عبد المطلب جی فرمانے میں دوڑا گھر گیا جا کے میں آگیا آمینہ بیٹی سناؤ سیدہ فرماندیاں نے اللہ نے بڑے کرم فرمایا اس ویلے حضرت شفا بھی کول سن حضرت فاطمہ بھی کول سن حضرت عثمان بن عاص دی والدہ حضرت فاطمہ کول سن حضرت شفا بھی کول سن سبحان اللہ اچھی بولو حضرت عبد المطلب جی فرماندے نے میں نے بھی دسو بیٹی آپ نے فرمایا فاطمہ اے ذرا اے دے دادے نو دس آن والے دی شان کی ہے آن والے دی شان کی ہے حضرت فاطمہ کہہ دیا نے بابا جی جدو ولادت ہوئی میں کول سا میں ویکھیا آمینہ دے کپڑے نور ویڑا نور ہر پاسے نور ہی نور ہر پاسے نور ہی نور تے شفا کہہ دیا نے بابا میں ویکھیا آسمان دے تارے نیویں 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 تارے نیویں نیویں میں کیا ڈگ نہ پہن کتے اتے نہ ڈگ پہن تے آواز انی شفا اے جملہ سنا نی شفا اے تارے ڈگن نہیں آئے اے محمد نور کلو نور دی خیرات لین آئے لے پھر بولو سبحان اللہ ڈگن نہیں آئے نبی بات دادا جانے جدو انی گالے سنی نا تے ریا نہ گیا آکھیا بیٹی جلدی کرو میں نو بھی بکھاؤ نا میں بھی بیکھا سونا کیسا ہے تے جدوں انج اٹھا کے تے دادے دے قدماں دے قبلہ رکھیا نا تے سرکار دادے دے قدماں تے ایسرا ہتھاں تے آئے تے دادے نے جدوں سرکار نو ویکھیا نا ودھا چہرہ تے واللیل زلفاں تے اکھاں چ آنسو آ گئے میں کہا بابا رویا کیوں میں آکھیا کہ خوشی تے آنسو نے اج مینوں اپنے بیٹے عبداللہ دی یاد آ گئی ہے میں کہا واہ مولا ساڈے تے کنے کرم کیتے نہیں اے کڈا سونا سانو عطا کیتا اے تیرا کڈا کرم ہے کنا فضل ہے